بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، کیسے دوستو؟ امید کرتا ہوں میرے تمام بھائی خیریت سے ہوں گے اور خوش ہوں گے۔ دوستو میں ہوں آپ کا بھائی سید عابد علی شاہ صفیکرن، میرا یوٹیوب چینل عابد علی ٹی وی حاصل پور۔ دوستو اج بہت دا دن ہے تے بہت دل دن لڈن بکرا منڈی لگدی تے اج میں منڈی دے وچ موجود ہاں تے ماشاءاللہ تو اج ٹاپ کوالٹی دے بکرے چیک کرن۔ ویڈیو تسی لاسٹ تک ویکھنی انشاءاللہ مزہ آمسی۔ تے ویڈیو شروع کرن تو پہلے میری چھوٹی جی گزارش ہے جنہاں دوستو میرے چینل عابد علی ٹی وی حاصل پور نو سبسکرائب نہیں کیتا، برائے مہربانی میرے چینل نو سبسکرائب کر لو، نال گھنٹی دے بٹن دبا دیو تاکہ اس طرح دی ہر نویں ویڈیو تواڈے کول آسانی پہنچدی رہے۔ دوستو پہلے نمبر تے تانوں اس بھائی دے جانور چیک کرے نے۔ السلام علیکم لالا، کتنے بکرے ہیں؟ منہ چکی میں دو کھیرے دو دندے۔ ایک کھیرے دندے؟ نہیں یار مذاق نہ کر، منہ چیک کرا۔ اے دندا دوستو تا دا دو دند ہو رہی ہے ماشاءاللہ۔ اے کھیرا، اے کھیرا ہے ماشاءاللہ۔ دوستو اینو آکھدے نے کوالٹی والا جانور، اے والے ماشاءاللہ کھیرا جے۔ اے دندے ہیں؟ اے کھیرا، اے بھی کھیرا ہے۔ اے دا منہ وکھا ماشاءاللہ، اے بھی دوستو ماشاءاللہ والے کھیرا ہے، کمال دی چیز ہے ماشاءاللہ۔ ٹھیک ہو گیا، اے دو دند۔ اچھا کتنے پیسے مانگ رہی ہیں چاراں دے؟ اچھا اے جوڑی دے کتنے پیسے؟ ایک لاکھ ستر نہیں فائنل، کوئی ہور پیار محبت؟ دوستو یہ ایک لاکھ ساٹھ ہزار روپے دا، یہ جوڑا کتنے دا؟ یہ ڈھائی، نہیں یہ ڈھائی زیادہ، فائنل دس چالی زیادہ ہے، ہاں نہ کر پینتی دے۔ اے دوستو دو لاکھ پینتی دے؟ نہیں بھائی دو پینتی، چار پینتی نہیں اسی دس رہا ہے۔ اچھا اچھا میں کہ شاید دو پینتی۔ اے دوستو جوڑا دو لاکھ پینتی ہزار روپے دا ماشاء اللہ، تے اے ایک کتنا؟ ایک لاکھ چالی دا، ایک لاکھ ساٹھ ہزار دا، سوری نمبر دس چا۔ زیرو تین سو اٹھ ترونجا انتی پانچ سو ایک۔ یہ دوستو بھائی دا نمبر ہے، بھی رابطہ کر سکتے ہیں جانور ماشاء اللہ کوالٹی والے۔ دوستو آج کل نا ریٹ کیونکہ کوئی قربانی تھوڑے دیر رہتے ہیں تو ماشاء اللہ اس واسطے نا بکرا کے ریٹ بہت زیادہ ہیں۔ بعض اوقات بندے جھوٹ بولتے ہیں جی سردی آ گئی تو جانور مہنگے ہو گئے۔ نہیں لالا کوئی نہیں، یہ بالکل غلط گل ہے بھائی۔ اے دوستو 2025 دی قربانی دا جانور ہے ماشاء اللہ، کوالٹی والا بچہ ہے۔ لالا یہ کتنی عمر ہے دی؟ تقریباً چھ مہینے۔ اچھا یہ پرائز کتنی ہے فائنل؟ پینٹ ہزار نہیں فائنل پوچھیے، ہاں نہ کتنے دی؟ تو تھوڑا بات ہو جاسی پیار محبت نہیں، فائنل دس دے بس، ہاں نا۔ اے دوستو 58 ہزار روپے دا ماشاء اللہ، تو کوالٹی والا بچہ ہے پیا۔ بھائی نے نمبر دس دیتا ہے ماشاء اللہ، بریڈنگ واسطے بھی بیسٹ ہے، تو 2025 کی قربانی تو ہے بھی ویٹ والا بکرا بڑھ سی ان شاء اللہ، اللہ پاک دی حیاتی کرے ماشاء اللہ، نواب چیز ہے بھی۔ نمبر بھائی نے بول دیتا ہے، جس بھائی دے چار بکرے نا، یہ بچہ بھی انہوں کے کول تھی رابطہ کر سکتے ہیں۔ اس تو بعد دوستو اس بھائی کو ماشاء اللہ بکرے کرنے، کنے بکرے ہیں لالا؟ تین بکرے ہیں۔ منہ کمیں؟ دو دند ہیں دندے۔ دوستو اے بکرا بھی ماشاء اللہ دو دند ہے، اے بھی دو دند ہے، مونا بکرا ہے، اے کھیرا ہے بھیا۔ کنے پیسے تین دے؟ ہاں جی تین دے ڈیمانڈ تو کرے 85 ہزار روپیہ۔ 85 ہزار زیادہ نہیں ہے؟ باقی تیرے چینل تے فائنل جڑا نا 65 ہزار۔ 65 ہزار نمبر دس جترا 6 0 3 6 54 45 54 45 0 38 0 38۔ اے دوستو بھائی دا نمبر ہے، بھی رابطہ کر سکتے ہیں 65 ہزار کر لیے، رات ٹائم پیار محمد کر لی سی جانور ماشاء اللہ سونے پہ۔ تو چل کے تمہیں ہو ہی بکرے چیک کرے نا، یہ تین بھائی دے کول بکرے ہیں۔ یہ بھی دوستو ایک ماشاء اللہ بلیک مکی چینا کل ہے۔ السلام علیکم، السلام علیکم لالا، کھسی آنڈی ہے؟ کھسی ہے ماشاء اللہ۔ دوستو کھسی بکرا ہے، منہ چ کیویں؟ چوگا چنگا ہے۔ یہ دوستو کھسی بکرا ہے بھی ماشاء اللہ، تقریباً یہ ہائٹ 38-39 انچ ہائٹ ہے بھائی۔ یہ کتنے پیسے ہیں؟ 85 نہیں فائنل، کوئی اور کمی پیشی؟ نمبر دس چا۔ 0311 57 52 745۔ یہ دوستو بھائی دے نمبر ہے، بھی رابطہ کر سکتے ہیں، کھسی جانور ہے ماشاء اللہ۔
اے بھی تیرے ہیں؟ یہ کتنے بکرے ہیں؟ چار کھیرے دندے کھیرے باقی تین دندے تو دوستو ایک کھیرا بکرا ہے بھیا کتنے پیسے منگتے پے لالا دوستو سٹھ سٹھ ہزار کرتے پے 65,000 ڈیمانڈ ہے 60,000 کتنے رات دیتا ہے پیار محبت مزید ہی کرتے ہیں اور نمبر ایک باری پھر دس دے لال 0311 5552 745 745 اے دوستو بھائی دے نمبر ہے پیا او کھسی بکرا بھی انہاں دا ہے اے چار بکرے بھی انہاں دے کول کھلوتے ہیں رابطہ کر سکدے نے اس تو بعد ماشاءاللہ اے بھی کھلوتے ہیں درمیانے سہ دے جانور ہیں ماشاءاللہ بنا نال یہ چیز ہیں کیوں کہہ رہے کافی دیر رہ دے نے کتنے بکرے ہیں بھرا کھیرے دندے ماشاءاللہ دوستو کھیرے بکرے ہیں پے کتنے پیسے منگ دے پے جانور ماشاء اللہ خوبصورت ہے ایک بکرے میاں کتنے ہیں بھائی آٹھ بکرے کھیرے یا دندے دو بکرے دندے باقی چھ کھیرے کتنے پیسے منگتے پے نہیں یار 55 نہیں زیادہ فائنل 50,000 دوستو 50,000 ہے رات دے ٹائم پیار محبت کر لئی سین نمبر دس دیو 0305 1935 1935 805 805 اے دوستو بھائی دا نمبر ہے بھی رابطہ کر سکدے نے 8 بکرے ان پے بکرے تو تسلی نال چیک کرا دے ہوں اے دوسرے ہینڈ تو بکرے تو چیک کرا دے ماشاءاللہ خوبصورت اے بھی دوستو بکرے کھلوتے ہیں اے بھی درمیان ہے سہ دین دندے ہو جا سین انہاں دی عمر تقریباً سنگا تو ملو ہوندا بھی ابھی دندے ہو جائے سن 8 9 مہینے کتنے پیسے منگتے پے نے سر جی 35,000 بکرے کتنے ہیں بکرے 7 نہیں 35,000 زیادہ یار فائنل ریٹ 30,000 نو دوستو 30,000 روپے نو ماشاءاللہ سونے بکرے ریٹ بھی بالکل ہی مناسب ہو گیا ہے کیونکہ آج کل تمہیں پتا ریٹ بہت زیادہ چل رہی ہے نمبر دسو 0309 4349 4349 اے دوستو بھائی دا واٹس ایپ نمبر ہے بھائی تو کلا کلا بکرا بھی چیک کرا لے سی کوئی ہوری پیار محمد ہو جا سی نا ٹھیک ہو گیا دوستو رات دے ٹائم ہوری پیار محمد کر لئی سی دوستو ماشاءاللہ پوری منڈی دے وچوں ہار سنگار بکرے کھوتے ہیں اس بھائی دے کولوں ماشاءاللہ کمال دے بکرے السلام علیکم اے منہ چوں کیویں لالا 6 دند اے دوستو 6 دند اے بلیک چینا اے بھی 6 دند اے ماشاءاللہ دوستو ماشاءاللہ آؤٹ کلاس کوالٹی دے ماشاءاللہ بکرے ہیں اے ماشاءاللہ سینے بھی تم چیک کرا دے ماں ماشاءاللہ کمل چیک کرو ڈبیا لڈی یہ آخ دین ماشاءاللہ لالا کی حال ہے لالا جوڑے دے کنے پیسے ہیں 3.5 لاکھ زیادہ ہے یار فائنل ہاں نہ چھڑ دے ہاں جی دوستو 1.5 لاکھ روپیہ بھائی نے ریٹ کر دیتا ہے تے مزید پیار محبت رات دے ٹائم ہور بھی کر دے سی نمبر لے کے دے دینا تو نمبر دس دے لالا 0308 8853 5508 اے دوستو بھائی دے نمبر ہے پی رابطہ کر سکدے نے جانور ماشاءاللہ کوالٹی والے اے تسلی نال چیک کر سکدے نے تے دوستو وزن دی گل کریے دوستو 80 تو 85 کلو 90 کلو بھی کہہ سکدے نے جڑا جینوئن وزن ہے نا وہ انہاں دا 85 کلو ہے پیا لائیو وزن ماشاءاللہ کوالٹی والا بکرا ہے پیا اے ماشاءاللہ ویکھ سکدے نے باقی لینا دینا نصیب دی گل ہے اے ماشاءاللہ ماشاءاللہ دوستو کوالٹی والی بکرے ویکھنے تا اس پارٹی دے کول وی ہوندے ہیں ماشاءاللہ اے تونوں کیمرہ لا کے چیک کرا دیاں ماشاءاللہ ماشاءاللہ کوالٹی پرے او لالا اے ماشاءاللہ چیک کر سکدے نے پرے او بھائی اگے ہو السلام علیکم لالا کی حال ہے ٹھیک ہے اے تو یار کھسی بکرا لگدا ہے سارے کھسی ہیں نہیں نہیں اے نادی ہے اچھا کھسی ہے اے منہ کیویں
दो दांदे माशाल्लाह अच्छा एक कल्ले दे किन्ने पैसे एक लाख हाँ जी ये फाइनल फाइनल यार फाइनल पूछा है लाला फाइनल दोस्तों ये 90,000 रुपए था माशाल्लाह पकड़ा लागे जैसे तो रात टाइम मजीद पालू कैसे दुंदा कसी मुंह चेक करा ले ठीक हो गया माशाल्लाह अच्छा ते इना बकरा ए मुंह किवे ना तिन दो दान दे माशाल्लाह ओए लाड़ पे इना नु छुड़वा लाओ ओ चौके ने दो चौके अच्छा इना तिना दे किन्ने पैसे 1,20,000 नहीं हां ना यार 1,20,000 ज्यादा 1,00,000 दा नहीं फाइनल हां ना बकरे देख यार बकरे चंगे ने हां ना 1,05,000 दोस्तों 1,05,000 रुपए रेट हो गया ने माशाल्लाह क्वालिटी वाले बकरे ने पाए ते होर को प्यार मत हो जा सी दोस्तों राबते ता मजीद प्यार मत कर ले से नंबर दस दे अपना 0300 पूरा 7279 7279 ए दोस्तों भाई दा नंबर है भी राबता कर सकते ने लाला खसी बकरा है माशाल्लाह ए मुंह च किवें चार दान दे कितना पैसा मंगदा पिया होने भी खा यार किन्ने दा 75 दा नहीं यार फाइनल हाँ ना किन्ने दा हाँ ना किन्ने दा 65 दा नहीं यार हाँ ना कर दे 65 नहीं मेरे भरा वास्ते इको रेट कर दे दोस्तों पूरे 60,000 अच्छा नंबर दस दा अपना 0306 7286 601 ए दोस्तों भाई दा नंबर है भी रابطہ कर भाई जान कित्थू आए ने साहिवाल च तुहाडा नाम के हाजी मोहम्मद जवेद भाई दा नाम है भी साहिवाल च आए ने माशाल्लाह ते आज लुड्डन बकरा मंडी दे विच ते माशाल्लाह खस्सी बकरा लेके फिर दिन जानवर माशाल्लाह क्वालिटी वाला है भी दोस्तों चल के तुहानू होर ही बकरे चेक दोस्तों जितने के खूबसूरत बकरे हैं ना सारे बकरे तुम चेक करा दिते हैं ते पूरी मंडी दे विच माशाल्लाह इस भाई दे कोलों पट्ठा आउंदी हैं माशाल्लाह सामल भाई ते विकास भाई ए माशाल्लाह रेगुलर बंदे एक काम करते हैं काफ़ी अरसे तो करते पट्ठा का काम है तो माशाल्लाह सोहनिया पट्ठा इन्हां दे कोल होंदी हैं ये पट्ठा भी तुम चेक करा देव अस्सलाम वालेकुम लाला कितनी पट्ठा हैं 10 पट्ठा 10 पट्ठा हां जी मुंह किवें 3 दुनिया बाकी खीरी 3 दुनिया तो बाकी माशाल्लाह खीरी हैं हां जी माशाल्लाह अच्छा विकास भाई रेट ना तो ना फाइनल फाइनल करना रेट तो 35,000 कर रहे हैं नहीं यार लेकिन चैनल तो 30,000 नु 30,000 नु कोई और कमी पेशी नहीं और नहीं नहीं होंदी हां जी दोस्तों 30,000 रुपए नु वैसे देखा जावे ना तो माशाल्लाह इस नस्ल दी बहुत ज्यादा रेट होंदा लेकिन भाई ने मेरे चैनल ते ना बिल्कुल रेट मुनासिब कर दिया 30,000 विकास भाई नंबर दसो 0302 7744 412 412 दोस्तों भाई दे नंबर है पे तुसी राबता कर सकते ने दोस्तों आज दी वीडियो इतने दी करे वीडियो अच्छी लगे तो वीडियो लाइक और चैनल जरूर सब्सक्राइब करें शुक्रिया अल्लाह हाफिज़।